السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. مولا علی پاک دی شان وچ بہت پیارا کلام. میرے پیارے بھائی بھائی قمر حسین قادری صاحب جنگ دی سر زمین تو جنہاں دا تعلق ہے انہاں کلام لکھیا بڑا خوبصورت کلام ہے. محبت دے نال سماعت فرماؤ. ہاں اج جشن مناؤ سارے دلدار لیا آئے اج جشن منو سارے دلدار لیا آئے اج جشن منو سارے دلدار لیا آئے اس پاک محمد دا اس پاک محمد دا سونا یار لیا آئے اج جشن منو سارے دلدار لیا آئے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے کعبے وچ آیا اے خود مدنی چایا اے کعبے وچ آیا اے خود مدنی کرن لیا دادا کرن لیا دادا دیدار لیا آئے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے علی کیسی ہستی ہے جنوں تکڑا عبادت جنوں تکڑا عبادت جو شاہ سخاوت جو شاہ سخاوت ہے او سید زہرا دا او سید زہرا دا من ٹھار لیا آئے اج جشن مناؤ سارے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے جے خیبر توڑ آئے ابو طالب دے شہکار لیا آئے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے اج جشن مناؤ سارے دلدار لیا آئے اس کلام دا مقطع ہے سونا پیر لیا آئے سونا پیر لیا آئے
جارو شیر جلی آیا اے یارو شیر جلی آیا اے ایک مر کل ولی آدا ایک مر کل ولی آدا اج جشن منو سارے دلدار لیا آئے اج جشن منو سارے دلدار لیا آئے سونے پاک محمد دا سونے پاک محمد دا سونا یار لیا آئے اج جشن مناو سارے دلدار لیا آئے اج جشن مناو سارے